آقا دے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح و شام پڑھیے۔ آقا دے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح و شام پڑھیے۔ کیوں پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ آج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، جنتاں نو جاون لئی جو راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، اللہ حاجت روا مشکل کشا مختار کل کی ذات وسط، انگیت لا تعداد لکھاں تے کروڑاں درود و سلام آقا دو جہان، امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المرسلین، رحمت للعالمین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ میرے برادر، عزیز ساتھیوں، بزرگوں، میری پردہ نشین ماں اور بہن، جس طرح سب اس بات کا علم ہے کہ ساڈے کول محرم الحرام دا مہینہ ہونی ہی گزرے ہے، اور محرم الحرام دے مہینے تو بعد سفر دا مہینہ آندا ہے، اور آج دا یہ خطبہ جمعۃ المبارک ماہ سفر اور آج دا مسلمان، اللہ ذو جلالہ کی دعا ہے کہ اللہ پاک سن سنا کے سانوں بدعات تو کٹ کے قرآن و سنت والی زندگی عطا فرمائے۔ سب تو پہلی بات یہ سمجھنیے کہ محرم الحرام دے مہینے تو بعد سفر دا مہینہ شروع ہوتا ہے، اور آج سفر دی 2 تاریخ اس سفر دا جڑا مہینہ ہے، ان دی وجہ تسمیہ کی ہے، ان دا نام سفر کیوں رکھیا گیا؟ امام علی بن محمد علم الدین رحمت اللہ علیہ رحمتاً واسعہ فرماتے ہیں کہ جڑے اہل عرب لوگ سن، وہ اس مہینے دے اندر اپنے گھر بار کو چھڈ کے جنگ واسطے، جنگ دی تیاری واسطے نکل جاتے۔ کیوں؟ محرم الحرام دا مہینہ ایک حرمت والا مہینہ ہے، اور اس حرمت والے مہینے دی تعظیم آج تو 1400 سال پہلے کفار مکہ بھی کیا کرتے،
وہ اس مہینے دے اندر محرم الحرام دے مہینے دے اندر جنگ نہ کر دے، لڑائی نہ کر دے، کسی سے ظلم زیادتی نہ کر دے، لیکن آج دا مسلمان نے نہ محرم الحرام دے مہینے یعنی حرمت والے مہینے دی بھی تعظیم کوئی نہیں، رمضان المبارک دے مہینے دی بھی تعظیم کوئی نہیں۔ اور اہل عرب یہ سفر دے مہینے دے اندر کاروبار کو چھڑ کے سفر کرتے جنگ واسطے، اپنے گھروں خالی کر دیتے، اور اس واسطے خالی جگہ میں سفر کیا جاتا ہے، اس واسطے مسافر المکان یعنی خالی جگہ۔ پتہ یہ چلے ہے اس سفر دا نام، اس مہینے دا نام سفر اس واسطے رکھے ہے کہ اس مہینے دے اندر اہل عرب اپنے گھر بار کو چھڑ کے جنگ واسطے نکل جایا۔ اور آج اس سفر دے مہینے دے اندر آج دا مسلمان اس سفر والے مہینے نو نحوست دا مہینہ کہندا ہے، اے نعوذ باللہ من ذالک، اے مہینہ ہی نحوست والا ہے۔ اس مہینے دے اندر بدشگونی لیندہ ہے، کی بدشگونی ہے، نحوست کی یہ سفر واسطے نکلے ہیں، صبح اپنے گھروں نکلے ہیں، اگر سامنے کالی بلی نظر آئیے، یہ اعلان کرتا ہے، یہ گل کرتا ہے کہ میرا آج دا یہ سفر ٹھیک نہیں ہوئے گا، کیوں کالی بلی نظر آ گئی ہے۔ یہ مہینے دے اندر جناب اسی بدشگونی لینے ہیں، اسی نحوست قرار دینے ہیں۔ اسی طرح جی میں صبح دکان کھولیے، کوئی پہلا گاہک کی ادھار لین واسطے آئے، اسی فوراً کہنے ہیں آج دا سارا دن نعوذ باللہ من ذالک برکت تو کھالی گئے، کیونکہ آغاز ہی ہدار تو ہو رہے ہیں۔ آج دا مسلمان اس مہینے دے اندر کوئی خیر دا کام نہیں شروع کردا، کیوں کہندا ہے اس سفر دا مہینہ ہے ہی نحوست والا مہینہ، نعوذ باللہ من ذالک۔ اور یا آج تو پہلے زمانہ جہلیت دے اندر اس سفر دے مہینے دے حوالے دینا کفار مکہ دے کی نظریے نے، اور اوہی نظریے آج دا مسلمان بھی اپنے ذہن دے اندر رکھ دے۔ جناب اہل عرب دے اندر کفار مکہ زمانہ جہلیت دے اندر لوگاں دا ایک نظریہ سی کہ او لوگ اہل عرب اس سفر دا مہینہ کدی پہلے لے آندے، کدی بعد دے اندر لے آندے، اپنی مرضی دے نال مہینہ پہلے لے آندے، مہینہ بعد دے اندر لے جاندے، کہندے اے سفر دا مہینہ نہیں، اے محرم الحرام دا مہینہ ہے، اور جدو محرم الحرام دا مہینہ ان سفر دا مہینہ قرار دے دیندہ۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات دا رد کیتا ہے۔ اللہ پاک فرماتے ہیں انما النسیء زیادۃ فی الکفر، مہینے دے اندر رد و بدل کرنا ایک کفر ہے۔ دوسرا زمانہ جہلیت دے اندر، اور آج دا مسلمان بھی ایک نظریہ رکھتا ہے اس مہینے دے حوالے دے نال، کہندا ہے کہ یہ سفر دا مہینہ نعوذ باللہ من ذالک منحوس مہینہ ہے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے زبان نبوت اس بات کا اعلان کیتا ہے، فرمایا وَلَا تِيَرَ وَلَا سَفَرَ، کوئی بھی بدشگونی نہیں رہنی، اور سفر دے مہینے نو نحوست والا مہینہ قرار نہیں دینا۔ آج رات توجہ کرنا ہے اس مہینے دے حوالے دینا، جناب نحوست دا مہینہ کہنا، بدشگونی لینا کہ اے مہینہ ٹھیک نہیں، اس مہینے دے اندر شادی کرنا ٹھیک نہیں، اس مہینے دے اندر خیر دا کم کرنا ٹھیک نہیں، اس مہینے نو نحوست دا مہینہ قرار دینا، یعنی نحوست قرار دینا
بدشگونی لینا آزرا توجہ کرنا ہے نحوست اور بدشگونی دا اسلام دی نظر دے اندر کی کردار ہے ذرا توجہ کرنا ہے سب تو پہلی چیز اس بات کو ذہن دے اندر بٹھا لینا ہے سب تو پہلی چیز اس بات کو ذہن دے اندر بٹھا لینا ہے انسان کوئی بھی عمل کرتا ہے اللہ ذوالجلال نے وہ پہلے ہی عمل لکھ چھڑے جدو بچہ ماں دے پیٹ کے اندر 4 مہینے دا ہوندا ہے اللہ ذوالجلال لکھ دیتے نے اس بچے نو اتنا رزق ملے گا اس بچے نو اے جناب نیک ہوئے گا اے بد ہوئے گا اللہ ذوالجلال نے پہلے لکھ چھڑے ہے کہ انسان نے کی کرنا ہے ہاں نال دس چھڑے ہے کہ اے 2 رستے نے اما شاکرا و اما کفورا چاہے شکر گزار بن جائیں چاہے نشکرہ بن جائیں اس مہینے نے اندر اسی جناب نحوست اور بدشگونی لینے ہیں کہ جناب یہ انسان کوئی بھی عمل کرتا ہے اللہ ذوالجلال نے پہلے ہی لکھ چھڑے ہے آزرہ توجہ کرنا ہے اللہ ذوالجلال نے اپنے قرآن کے اندر اس بات کا اعلان کیتا ہے اللہ ذوالجلال اپنے قرآن کے اندر اعلان کر رہے ہیں اللہ ذوالجلال نے اپنے قرآن کے اندر اس بات کا اعلان کیتا ہے کہ اے انسان جو بھی عمل کرتا ہے کوئی بھی کام کرتا ہے اللہ ذوالجلال نے اپنی کتاب کے اندر پہلے لکھ چھڑے آئے اس واسطے کسی چیز نو کسی جناب کام نو کسی جگہ نو منحوس نہیں کہنا کہ اج دا دن منحوس ہے اے مہینہ منحوس ہے اے سال منحوس ہے نہیں میرے بھائی اللہ ذوالجلال نے اپنے کتاب دے اندر پہلے لکھے آئے اللہ پاک فرماتے نے ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کرتے ہیں زمین دے اندر جدوں میں کوئی مصیبت پہنچ دی ہے کوئی بھی جان تے ظلم ہوندا ہے کوئی بھی جان تے مصیبت آندی ہے پریشانی آندی ہے اللہ ذوالجلال نے ان دے پیدا ہون تو پہلے ہی کتاب دے اندر لکھ چھڑے ہے آزرہ توجہ کرنا ہے اس سفر والے مہینے دے اندر اسی اس مہینے دے اندر نحوست کرا دینے بدشگونی لینے دوسری بات کی ہے اے سونیا کوئی دن نحوست والا نہیں ہو کوئی مہینہ نحوست والا نہیں ہے کوئی انسان نحوست والا نہیں ہے ہاں انسان دے نحوست ان دے گناہاں دی وجہ تو ہے ان دے بد فعلاں دی وجہ تو ہے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کیتا ہے اللہ پاک فرماتے ہیں وما اصاب من مصیبت فبما کسبت ایدیکم اللہ ذوالجلال فرماتے ہیں جدوں کسی انسان تے مصیبت آندی ہے جدوں انسان تے پریشانی آندی ہے جدوں انسان تے بیماریاں آندیاں نے فرمایا بما کسبت ایدیکم جڑا انسان عمل کماندا ہے وہی انسان نو ملدا ہے حاضر توجہ کرنا ہے اللہ ذوالجلال نے دوسرے مقام تے اعلان کیتا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں اللہ پاک نے اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کیتا ہے فرمایا من عمل صالحا فلنفسہ ومن اساء ربک بظلام للعبید اللہ ذوالجلال دے قرآن نے اعلان کیتا ہے کہ جیڑا بندہ زندگی دے اندر نیک اعمال کردا ہے اچھے کام کردا ہے نمازاں پڑھدا ہے قرآن دیاں تلاوتاں کردا ہے صدقہ خیرات کردا ہے کوئی بھی خیر دے کام کردا ہے اللہ ذوالجلال دا
قرآن اعلان کر رہے ہیں من عمل صالحا فلنفسی، جڑا بندہ اچھے کام کردا ہے انہوں اچھے کاماں دا فائدہ ملدا ہے، ومن اساء فعلیہا، تے جڑا بندہ اپنی زندگی دے اندر غلط کام کردا ہے، برائیاں کردا ہے، نافرمانیاں کردا ہے، نماز دی پرواہ کوئی نہیں، قرآن دی تلاوت دی پرواہ کوئی نہیں، کسی تے ظلم زیادتی دی پرواہ کوئی نہیں، سونے ایک گناہاں دی وجہ تو اللہ ذوالجلال اے انسان تے مشکلات تے پریشانیاں آندیاں نے، پتہ کی چلے کوئی دن منحوس نہیں، کوئی مہینہ منحوس نہیں، کوئی انسان منحوس نہیں، بلکہ انسان دے گناہ انسان نو منحوس کر دیندے، انسان نو پریشان کر دیندے نے۔ اے اللہ ذوالجلال نے ایک اور مقام تے اس بات کا اعلان کیتا ہے، اللہ ذوالجلال فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کرتے ہیں جدوں بھی زمین تے جدوں بھی سمندر دے اندر کوئی فساد برپا ہوندا ہے او انساناں دی حداں دی کمائی ہے، او انساناں دی وجہ تو انسان تے ظلم تے زیادتیاں انسان تے مصیبتاں تے پریشانیاں آندیاں نے، پتہ اے چلے بدشگونی نحوست اسلام دی نظر دے اندر سونیا پہلی چیز ہے انسان جڑا کماندا ہے جڑی نیکی کردا ہے انسان نوں اوندا فائدہ ملدا ہے، جڑا انسان گناہ کردا ہے اوندا گناہ دا نقصان انسان نوں ملدا ہے۔ ذرا توجہ کرنا ہے تیسری بات اس مہینے دے حوالے دے نال سونیا کوئی بھی مہینہ نحوست والا نہیں، اج ساڈا بھی نظریہ ہے اسی زبان تو لا الہ الا اللہ دے جملے بھی بولنے ہاں، زبان تو جناب جملے بھی بولنے ہاں، مسلمان ہون دا دعویٰ بھی کرنے ہاں، لیکن نال نال ایک بھی اے سفر دا مہینہ نحوست والا مہینہ ہے، کوئی یار کوئی مہینہ نحوست والا نہیں، کوئی دن نحوست والا نہیں، کوئی چیز نحوست والی نہیں۔ ذرا توجہ کرنا ہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جڑے میرے بھائی بزرگ تے میرا بیدار ہو کے جدو اللہ دے پیارے پیغمبر دا میرے تے تیرے پیر و مرشد دا نام آئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جدو میرے تے تیرے پیر و مرشد دا نام آئے کہنے والے نے بڑی پیاری گل کیتی ہے، ایک آمد نام دی گلے، ایک آمد نام دی گلے پیرازی ہونے سن سن کے، ایک پانی پیو کن کے نال مرشد پڑھیو چن چن کے، اسا چن کے مرشد پڑھیا، اسا چن کے مرشد پڑھیا، جتا سب نالو آلہ ستارہ ہے، اس جگ وچ مرشد کامل، اس جگ وچ مرشد کامل، او نبی محمد پیارا ہے۔ حضرت توجہ کرنا ہے، ذرا توجہ کرنا ہے، اے سونیا اے نظریہ تے عقیدہ بنانا، اے مہینہ نحوست والا ہے، اس مہینے دے اندر سفر والا مہینہ نحوست دا مہینہ ہے، اس مہینے دے اندر کوئی کاروبار نہیں کرنا، اس مہینے دے اندر کوئی شادی بیاہ نہیں کرنا، اس مہینے دے اندر کوئی خیر دا کم نہیں کرنا، نانا میرے بھائی اے عقیدہ بنا لے، اے ذہن دے اندر چیز نو بٹھا لے، اگر زبان تو تیری زبان تو اے جملے نکل دینے لا الہ الا اللہ تے او دن آل کہنا اے مہینہ بھی نحوست والا ہے، تے پھر ایسے حدیث مبارکہ نو ذرا ذہن دے اندر بٹھا لے کہ جڑا بندہ کسی دن نو کسی وقت نو کسی جناب دن نو نحوست والا کہندا ہے تے کتنا بڑا گناہ کردا ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، بلکہ حدیث قدسی ہے، اللہ ذوالجلال خود اعلان کرتے ہیں، فرماتے ہیں آدم دے بیٹے نے مینوں گال دتی ہے، آدم دے بیٹے نے مینوں برا بھلا کیا ہے۔ اللہ ذوالجلال کہتے ہیں اے آدم دے بیٹے نے مینوں کو جناب برا بھلا کیا ہے۔ اللہ جی اے آدم دا بیٹا دن تہانوں کس طرح برا بھلا کہہ سکتا ہے، تہانوں کس طرح گالی دے سکتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے جدوں میں جناب آدم دا بیٹا کسے زمانے نو، کسے وقت نو، کسے دن نو برا بھلا کہندا ہے، اے جناب سونیا دن چڑھ دائے توپے زیادہ توپے تے برا بھلا کہہ دینا ہے، اے سونیا مہینے تے برا بھلا کہہ دینا ہے۔ نا نا انہاں چیزاں تو رک جائے، تو وقت نو برا نہیں کہہ رہا، تو دن نو برا نہیں کہہ رہا، تو مہینے نو برا نہیں کہہ رہا، بلکہ تو اللہ ذوالجلال نعوذ باللہ من ذالک برا بھلا کہہ رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماتے نے اے آدم دا بیٹا مینوں برا بھلا کہندا ہے، اللہ جی تہانوں برا بھلا کیویں کہنا؟ اللہ ذوالجلال فرماتے نے وَأَنَا دَخْلُ میں ہی زمانہ واں، اے دن میں بنائے نے، اے وقت میں بنائے نے، اے مہینے میں بنائے نے۔ جیڑا بندہ اے وقت نو دن نو جناب اس مہینے نو برا بھلا کہندا ہے، وہ اللہ ذوالجلال نو جناب برا بھلا کہندا ہے۔ اے سونیا کتنا بڑا گناہ ہے، آج توجہ کرنا ہے۔ چوتھی بات ہے آج سونیا اپنے ذہن دے اندر بٹھا لے، کسی انسان دی وجہ تو نقصان نہیں ہوندا، کسی دن دی وجہ تو نقصان نہیں ہوندا، کسی مہینے دی وجہ تو نقصان نہیں ہوندا، کسی وقت دی وجہ تو نقصان نہیں ہوندا۔ آزاد توجہ کرنا ہے، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر اے جناب دعا کریا کر دے، اپنی جناب فرض نمازاں تو بعد دعا کریا کر دے، اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت۔ اے اللہ سونیا اگر تو کسی نو نفع دینا شروع کرے، اللہ ذوالجلال کسی دنال بھلائی کرنا شروع کر دے، پوری کائنات جمع ہو جائے، اس بندے کو نقصان نہیں دے سکتی۔ اگر اللہ ذوالجلال دی طرفوں کسی کو نقصان آنا چاہے، کسی کو پریشانی ہونی چاہے، اے سونیا پوری کائنات جمع ہو کے اس بندے کو بچانا چاہے تے بچا نہیں سکتی۔ اس واسطے اج ذہن بنا کے لے جا، اس طالب علم دا ایک پیغام لے کے چلا جا، اے سونیا کوئی دن نحوست والا نہیں ہو، کوئی وقت نحوست والا نہیں، اے سفر دا مہینہ نحوست والا نہیں۔ حضرت توجہ کرنا ہے، جڑا بندہ اے جناب نحوست تو تے بشعوری تو بچدا ہے، ان دی نظر دے اندر کوئی دن بھی نحوست والا نہیں، ان دے دل دے اندر، ان دے ذہن دے اندر، ان دے عقیدے دے اندر کوئی مہینہ نحوست والا نہیں۔ تے کتنی بڑی عظمت ہے، کتنی بڑی فضیلت ہے، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے اے میرے امتیوں، اے میرے صحابہ، امت محمدی آواز سے اے پیغام تے پیغجے اللہ ذوالجلال 70,000 لوگانوں بغیر حساب تو جنت دا داخلہ ادا کرتے ہیں۔ اللہ سونیا بڑے ہی مقبولیت دی گھڑی ہے، جمعے والا دن ہے، بڑے کمزوراں، عمل کوئی نہیں، دن میں گناہ رات میں گناہ، الا ماشاءاللہ اللہ سونیا سب نانو بغیر حساب تو ہی اپنی جنت داخلہ۔ سونیا ذہن دے اندر ایسی گل نہ بٹھایا کر، یار نماز پڑھیا کر، سونیا قرآن پڑھیا کر، داڑھی رکھ لے، آجا مسجد کی طرف، آجا رب دی طرف، اور چھٹو کا حساب۔ ایز جناب
जहान मिठा अगे किन्ने डिठा। कर सब मौजां दी जिंदगी है, आराम दी जिंदगी है, क्यों परेशान करते हो? रब रहमान बड़ा गफूरुर रहीम है। ओए सोनिया अल्लाह जुल जलाल वाकई बड़ा गफूरुर रहीम है। ऐ सिफता तो रब रहमान दियां सुनना है। रब अर रहमान भी है, अर रहीम भी है, अल गफूरुर रहीम भी है। लेकिन ऐ रब रहमान दी सिफत क्यों भूल जाना है कि रब रहमान कहार ते जब्बार भी ने। कल क़यामत दे दिन अल्लाह जुल जलाल बड़े गुस्से दे अंदर होंगे। कोई नबी अल्लाह जुल जलाल नाल गल नहीं कर सकणगे। हर कहेगा फला नबी को चले जाओ, फला नबी को चले जाओ, फला नबी को चले जाओ। आज कहना है कर साहब रब बड़ा गफूरुर रहीम है। और सोनिया रब रहमान दी रहमत दी उम्मीद भी होनी चाहिए और अल्लाह जुल जलाल को डरना भी चाहिए। सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे कि मैनू अल्लाह जुल जलाल कोलों इन्ना डर लगदा है। और सोनिया मैं ते तू कुछ भी नहीं। ओ सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु के जिन्ना दे बारे ज़माने नबूवत तो ऐलान होया ला नबी जवादी इल्ला उमर। अगर मेरे बाद कोई नबी बन के आना होता ओ सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु ने। कौन सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु ने? सोच दे राय जमीन पे देते ने अर्शा वाला रब आसमाना तो कुरान नाज़िल फरमाया। लेकिन हालत की है, कफियत की है कहंदे मैनू अल्लाह जुल जलाल कोलों इन्ना डर लगदा है। हजार दे अंदरों जनाब 999 लोग जन्नत दे अंदर जाएंगे, एक बंदा जहन्नम दे अंदर जाएगा। तो मैनू अल्लाह जुल जलाल कोलों इन्ना डर लगदा है ए ना होए वो एक बंदा जहन्नम अंदर जान वाला मैं ही ना हो। ते रब रहमान दी रहमत दी उम्मीद है। असी ते कली उम्मीद ही रही है। ओ कारी साहब रब रहमान बड़े गफूरुर रहीम ने। और सोनिया सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह जुल जलाल दी रहमत दी उम्मीद इतनी फरमाते ने अगर जनाब 999 लोग जहन्नम दे अंदर जाएंगे, एक बंदा जन्नत दे अंदर जाएगा। मैनू रब रहमान दी रहमत दी इतनी उम्मीद है कि वो जन्नत दे अंदर जान वाला शायद मैं ही हूं। इस वास्ते दोवें काम होने चाहिए ने। ए जुमले ना कया कर ए जान मिठा अगे किन्ने डिठा। सोनिया नमाज पढ़। आज जनाब ये सुनना है, ये देखना है। यार हाँ हुणे ही साडे नाल गल्ला कर रहा, अचानक दर्द हुई है, चंद सैकड़ दी घड़ी है, चंद सैकड़ दी कहानी है। दुनिया छड़ के अगे चले जाना है, मौका ही नहीं मिलना कि अल्लाह सोने मैं 60 साल गुनाह कीते तो माफ कर दे। ये मौका ही नहीं मिलना। इस वास्ते मेरे भाई आज़रा तवज्जो करना है। जेड़ा बंदा ये अकीदा बना लेगे, जेड़ा बंदा किसी दिन नूं नहुसत वाला कहंदा, किसी महीने नूं नहुसत वाला कहंदा, किसी इंसान नूं नहुसत वाला कहंदा, किसी चीज नूं नहुसत वाला कहंदा, अगर इन चीजों तो बच जाता है, अजमत की ये फजीलत की ये अल्लाह जुल जलाल ने प्यारे पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ऐ मेरे सहाबा अल्लाह जुल जलाल मेरी उम्मत दे 70,000 लोगों को बगैर हिसाब तो जन्नत दा दाखला अदा कर देगा। सहाबा पूछदे ने सोनिया ओ केड़े खुश नसीब ने जेड़े 70,000 बगैर हिसाब तो जन्नत दे अंदर जाएंगे। आमना बिलाल ने ज़माने नबूवत तो ऐलान फरमाया कानो ला यक्तून जेड़े लोग दाग नहीं लगवाते, दाग नहीं लगवाते। दूसरे लोग फरमाया जेड़े लोग दाग
دم نہیں کرواندے، ہر دم کروانا سنت ہے۔ اللہ دے رسول خود دم کریا کر دے، اپنے آپ نو دم کریا کر دے۔ اللہ دے رسول دی زندگی سونے میرے تے تیرے واسطے سیرت ہے۔ اگر اللہ دے رسول دم نہ کر دے، آج کوئی مولوی کسے نو دم کردا اندے تے کفر دا فتوہ لگ جانا سی۔ سونے اللہ دے رسول دی ہر جناب گل تے ہر کم میرے تے تیرے واسطے سنت ہے۔ آمنہ دے لال نے خود دم کیتا ہے، دم کیتا بھی دم کر جناب اپنے آپ نو بھی دم کیتا ہے۔ لیکن سونیا جڑا بندہ دم نہیں کروانا، صرف اللہ ذوالجلال تے توکل رکھدا ہے، صرف نو درد دے دم نہیں کروانا، اللہ ذوالجلال شفاواں دے گا۔ سونیا جڑا بندہ دم نہیں کروانا، تیسری چیز جڑا بندہ اپنے عقیدے دے اندر کسی چیز نو نحوست والا نہیں کہندا، اے نہیں کہندا اے چیز نحوست والی ہے۔ اپنا دلال فرماندے نے جڑا بندہ اپنے رب تے توکل رکھدا ہے، رزق دینا تے اللہ نے دینا ہے، اولاد دینی ہے تے اللہ نے دینی ہے، ایف نفع دینا تے اللہ نے دینا ہے۔ اے جناب توکل رکھدا ہے، کسی دے سامنے ہاتھ نہیں پھیلاندا، کسی دے سامنے چولی نہیں پھیلاندا، بلکہ توکل اپنے رب تے کردا ہے۔ آمنہ دلال فرماندے نے کل قیامت دے دن ایسے خوش نصیب لوگوں نو اللہ ذوالجلال بغیر حساب تو ہی اپنی جنت کا داخلہ عطا کرے۔ اس واسطے میری اللہ ذوالجلال کی دعا ہے، اللہ ذوالجلال سنو ایسا عقیدہ عطا فرمائے کہ جن دے اندر بدعت نہ ہوئے، خرافات نہ ہوئے، جناب بالکل پاک سونا ستھرا عقیدہ توحید رب رحمان سنو عطا فرمائے۔ آمین ثم آمین۔ وما توفیقی